ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے، پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ کشمیری عوام اپنے گرم خون تھی آزادی دی شمع بالنے والے اپنے شہیداں کو اسلام پیش کر رہی ہے۔ کشمیری اپنے شہیداں کو ہمیشہ یاد رکھ سن، جنہاں سن اپنے مادر وطن دی بھارتی غلامی تھی آزادی دے واسطے اپنے خون دا نذرانہ پیش کیتا ہے۔ کشمیری ہر سال مئی وچ ہفتہ شہادت مناندے ہیں تاکہ حریت رہنماواں میر وائز مولوی محمد فاروق اور خواجہ عبدالغنی لون دی گراں قدر دینی سماجی تحریکی خدمات اور کشمیری عوام دی تحریک حق خود ارادیت دی بے باک ترجمانی کرنے جد کے شہدائے حول سمیت دوئے شہیداں کو آزادی دی راہ وچ اپنی جاناں دے قیمتی نذرانے پیش کرنے دے اتے زبردست خراج عقیدت پیش کیتا جا سکے۔ ہفتہ شہداء دے سلسلے وچ مقبوضہ کشمیر، آزاد کشمیر اور پاکستان سمیت دنیا بھر وچ دعائیہ مجالس، کانفرنسز اور احتجاجی ریلیاں دا اہتمام جد کے سوشل میڈیا دے اتے بھی بھارتی مظالم کو اجاگر کرنے دی بھرپور مہم چلائی جا رہی ہے۔ یاد رکھنا چاہیے کہ 21 مئی 1990 کو بھارتی دہشت گرد ایجنسیاں سن میر وائز مولوی محمد فاروق کو سری نگر وچ انہاں دی رہائش گاہ دے اتے فائرنگ کر کے شہید کر دتا سا۔ اسی دن بھارتی فوجیاں سن سری نگر دے علاقے حول وچ انہاں دے جلوس جنازہ دے اتے فائرنگ کر کے 70 سوگواراں کو شہید کیتا سا۔ 2002 وچ اسی دن بھارتی ایجنسیاں سن خواجہ عبدالغنی لون کو شہید کیتا جد او مزار شہداء تھی واپس کر آ رہے ہیں۔ شہداء دی قربانیاں کشمیریاں دے واسطے قیمتی خزانہ ہیں اور وہ اپنے پیاریاں دے خون کو کسی بھی صورت وچ نہ ہون دے سن۔ کشمیری شہداء دی قربانیاں ہی تحریک آزادی دا مرکز ہیں اور ان ہی دی بدولت جدوجہد آزادی دا آغاز ہویا۔ یہ شہیداں دی قربانیاں ہی ہیں جڑی ہمیشہ کشمیریاں دی جاری تحریک آزادی وچ نوئی روح پھونک دیندی ہیں۔ مقبوضہ کشمیر وچ عوام دی اخلاقی ذمہ داری ہے کہ وہ بھارتی ظلم دے آزادی دے واسطے شہیداں دی قربانیاں دا تحفظ کرن۔ کشمیری عوام بھارتی غلامی تھی آزادی تک اپنے شہیداں دے نقش قدم دے اتے چلدے رہ سن، کیونکہ وہ جاندے ہیں کہ کشمیری قوم آزادی دے مقدس مقصد دے واسطے قربانیاں پیش کرنے والاں دی مقروض ہے۔ یقیناً شہداء دی قربانیاں کو جموں کشمیر دی جدوجہد آزادی دی تاریخ وچ سنہرے حرفاں دے نال لکھیا جا سی۔ شہیداں کو خراج عقیدت پیش کرنے دا بہترین طریقہ آزادی دی راہ دے اتے انتھک محنت کرنا ہے۔ کشمیری عوام ہر قیمت دے اتے شہیداں دے مشن کو اس دے منطقی انجام تک پہنچانے دے واسطے پرعزم ہیں۔ مقبوضہ کشمیر وچ بھارتی ریاستی دہشت گردی روزانہ دی بنیاد دے اتے ہونے والے خون خرابے دی ذمہ دار ہے، جبکہ فاشسٹ مودی دی زیر قیادت ہندوستانی حکومت ظلم و بربریت دی تمام حدود پار کر چکی ہے۔ اس دوران بین الاقوامی برادری دی ذمہ داری بنتی ہے کہ وہ مقبوضہ کشمیر وچ انسانی حقوق دی پامالیاں اور فوجی جہریت تے اتے بھارتی حکومت تے ہاتھ پکڑن اور دنیا دی دوئی قوماں دی طرح کشمیریاں کو آزادی نال جینے دا حق دین۔